بسم اللہ ماں حسین دی راز کوئی ہے جڑا اس کتے دی زبان بند کرے نبی جنت دے وے ایک بندہ اٹھ کر سکے یا رسول اللہ کمال نہیں ہو گیا ہے انسان تے تو سب کتا آکھ رہے ہو سائیں فرمایا بہ جا اس وقت تک بلیندہ نہیں جب تک اللہ نہ آکھے اللہ آدھا ہے تو مصطفیٰ بلینا اللہ آدھا ہے تو مصطفیٰ اپنے یقوتی لبن حرکت دینا تو میں رسول آج تو گھن کے قیامت تک وعدہ کر کے جا رہے ہیں جیڑا بندہ بھی سیدان دے دار تے اچھا بولے گا وہ ہی کتا ہے بسم اللہ ماں حسین دی راضی علی علیہ السلام کی تاں کہ آخری بات ختم ہے ربیان علی علیہ السلام مسجد کوفہ دے ممبر تے بیٹھن تے سلونی دے دعوے کر رہے ہیں میں چاہواں زمین نو آسمان آسمان نو زمین مشرق نو مغرب مغرب نو مشرق شمال نو جنوب جنوب نو شمال عورت نو مرد مرد نو عورت ایک بندے نے تقدیر گانا بات اس کا یا علی جڑا مال غنیمت آندا نا جنگے او تو صحیح طریقے نال تقسیم نہیں کریں دے علی علیہ السلام دے منہ فقط اتنا نکلیا نکل جا کتا ان جڑے حل ہی نہیں کیا آکھے علی تو کتا نہ بنیا ہو سی او کتا بن گیا ایک گل جواب دیو کوئی مسجد وچ کتے نو کھلوون دیندا ہے انہاں کھلے نو ہاتھ پہ نکل نکل اللہ دے گھر تے کتا او گلی وچ آیا ہے او شہر وچ آئی نواں تے پرانے انہوں دھار لیا انہوں گھر دا پتہ ہی تے گھر والی آئی او دی مومنہ علی دے منن والی آئی او دوڑ دو یا گھر وچ آئے مسنت بیٹھی اس ویکھے او جلدی دے نال کھلے نو ہاتھ پایا نکل نکل میرے گھر تے زخمی کتا جڑے پچھوں آندے پین نہ کمار نائی مائی نہ ہمارے نہیں اے تیڑا شوہر والے پاسے ڈٹھے وقت مجمع نو مخاطب ہو کے آدھی مان گئی میرا شوہر ہے لیکن ایڈی حالت تو معلوم ہوندا بھو کے علی کو ہے صدقے جا علی نو من سوچ نہیں جنہ منے کوئی کمبر بنے کوئی حاتم تائی بنے کوئی او بنے جو رخ جاوے تو سورج نہیں چڑھدا قبر اچ کرسی لگنی ہے علی دی کوئی کہنا ہو سی کل آپ ہو سیں چار دیواراں ہو سن نہ ماما ہو سی نہ نانا ہو سی نہ پیو ہو سی نہ ماں ہو سی نہ بہن ہو سی نہ بھرا ہو سی چار دیواراں ہو سن کل آپ ہو سیں مت علی نال اتنی دشمنی کر جتنی قبر اچ برداشت کر سکے یا اگر زمانہ علی نو سنجانے ہا علی دی اولاد جنگلے چ نہ رولے ہا 17ویں قدم تے مرتدز نو پتہ لگا جو میری زین خالی پتہ پہلے قدم تے لگ گیا ہے تیز اتنا ہائی 17ویں قدم تے جا رکے وقت انہاں قدمہ تے واپس ملے ہے اپنا منہ حسین دے پاک قدمہ تے رکھ کے آدھا مولا میری غلطی نہ لتھیں تو میں معافی منگنا بسم اللہ کرما حسین دی راز سید آدھا تڑی غلطی نال نہیں لتھا مینوں اکبر دی موت کھا گئی سید آدھا غازی دی موت کھا گئی ہے قاسم دی موت کھا گئی ہے گھوڑا میں لے بیٹھا میری موک گئی ہے تے تو والوان خیم میں گا کون اے پاگ تلوار او امانت ہے وانجڑے میں آن دماغوں انج نہیں ڈسنا جویں امت لہایا ماں حسین دی راضی گھوڑا دے مولا میں گوڑی لینا پاس لینا میری زین تے چڑھا تے کنانے دو گھن جاواں سید آدھا نانا آئیو آئے آدھا ماں دو گھن جاواں آدھا اماں آئیو یہ گھوڑا میں زخمی بھواں اپنی دوئیں بائیں تڑے گال چ پہنا ادائی لے چل جتھا میڈا اکبر ستا ہے سید آدھا اکبر بغیر میری نہیں نبھ دے میرے نانے دیاں شکلاں وہوا ماں حسین دی راضی اجے گلاں پیوں دیاں گھوڑا دا مولا میں بھول دا یا فوجیں جو تیری دھی آ گئی ہے آدھا او چھوٹی بطول اے حرامی لوگ
فوجیں چورا بڑھیں دی ہوئی سامنے آئی ہے بابا میں ملن آئی ہاں سیدہ دے آمنو ہان اللہ دی بابا تیران دی کانی لمین میرے ہاتھ چھوٹیں سیدہ دے تھائیں کھلوتے کو سینہ کر دے خالی کر دے وہاں بابا جی اللہ گواہ دی دے دی یا حسین پہلا تیر چھگا ہے حسین دعا تیر چھگا ہے جل تریہ تیر چھگا تیر نہیں خون بہر آیا ہے اکھاں تے ہاتھ دے گیا دی نا چھک تیر میں ولی وینیاں آدھی اگڑاڑی خالی وال گیا ہون پوتری ولی آئے صدقے جاوہ ماں حسین دی راضی اجے پیوت دی دیاں گلہ پیاں دیاں او حرامی آیا جہاں دین دکا بڑھایا ہے اس حسین دیاں ظلفیں ہاتھ پایا ہے سیدہ دا غازی بھرا لاش اٹھیے آدھا حکم کر سیدہ دا میں اکبر چایا تیری منت نہیں کی تھی قاسم دے ٹکڑے چندریاں تیری منت نہیں کی تھی ہون تیری منت کرے نہ میرے وال چھڑا او اس ظالم تو ہاتھ پائے سنال او جفا دے پیا دی دے سامنے آخری وین ختم اس تیرا ضربہ نال حسین دا سر جدا کیتا ہے دی منتا کریں دی رہی نمار اندے چھڑاوانا لکوئے نہیں اے سر چاک ٹور بھی آئے 5 بندے سامنے آئین کمینہ جنگ موک گئی وردیاں لاوی ہے آدھا جنگ مکی نہیں جنگ ہون شروع ہوئی ہے اے آدھے نے دے ندان مارے اندے مہمان مارے جنگ کہندے نال کرنی ہے اے آدھا آلیہ دا برکہ لٹنا ہے جائے خیمے چ غازی اجازت لے کویندا شمر گھوڑے تے چڑھ کے آلیہ دے خیمے چایا اس نیزہ ودھایا بی بی آدھی غازی بھرا لاش اٹھیے آدھا حکم کر رو کے آدھی ویکت سی مسوم کو مریندا ہے میری چادر لٹیندا ہے غازی بھرا جل دیا وے میں لٹین دی پئیاں جل چادر لٹینے غازی دے سار پرواز کیتا ہے آلیہ کی میں پہنی بدی ہے رو کے آدھے ویکت سی ویر وے وال کھول گئے نی بہنی دے بال رول گئے نی غازی بھرا جل دیا میں شام ویندی پئیاں اللہ